الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني فهما. رب ارحمهما كما ربياني صغيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سال مہینے نہ دن رات تے مکڑی نہ سال مہینے نہ دن رات تے مکڑی گل حشر نو آقا دی گل بات تے مکڑی نہ سال مہینے تے نہ دن رات تے مکڑی گل حشر نو آقا دی بس ذات تے مکڑی گل حشر نو آقا دی پانچ سن پھڑائی سردار دو عالم نو پانچ سن پھڑائی سردار دو عالم نو او کہندا پھرے سب نو سرکار تے مکڑی او کہندا پھرے سب نو سرکار تے مکڑی اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته او کہندا پھرے سب نو سرکار تے مکڑی نہ سال مہینے تے نہ دن رات تے مکڑی نہ سال مہینے تے حنفی تے نہ شافی تے حنبلی نہ جعفری تے حنفی تے نہ شافی تے حنبلی نہ مالکی تے گل عملہ دی امی شادی سر تاج تے مکڑی یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم گل عملہ دی امی شادی سر تاج تے مکڑی بس ذات تے مکڑی گل بات تے مکڑی نہ سال مہینے تے تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذاتی اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام
آقا دو جہاں سرور کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دے لاڈلے نبی دا نام سن کے سستی نہ کریا کرو، با آواز بلند درود پاک پڑھیا کرو تاکہ تواڈے ول ویکھ کے مزید لوگ درود پاک پڑھن۔ جڑا سستی کردا ہے، کنجوسی کردا ہے، بخیل بن جاندا ہے، ایسا بندہ لعنتی ہے، ایسے بندے دی دنیا آخرت برباد ہے۔ جن دے سامنے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سونا نام آیا تو انہیں آپ تے درود نہ پڑھیا۔ جڑا ایک باری درود پڑھ دے خیراں ہی خیراں نے، اللہ 10 نیکیاں دیندا ہے، 10 گناہ معاف کردا ہے، جنت چ 10 درجے بلند کردا ہے، اللہ 10 رحمتاں دا نزول کردا ہے۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ مشکل کشا دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے، جس اللہ نے سانو سارے آنوں پر وقت اپنی پاک برکتاں والے عزتاں والے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی نیکی کر سکنے ہیں، نہ ہی گناہ تو بچ سکنے ہیں۔ اللہ تینوں تیری عزت دا واسطہ ساڈا ساریاں دا پر وقت آنا اپنی بارگاہ اندر قبول کر کے 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا دے۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم بزرگ حاجی عطا الرحمان صاحب دا کہ جنہ دی وساطت نال اللہ کریم نے ایک بار پھر مینوں آپ احباب دے سامنے قرآن و حدیث بیان کرن دا موقع دیتا ہے۔ اللہ کو دعائے اللہ حاجی صاحب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما۔ اللہ اپنے اس گھر نو قیامت دیاں دیواراں تک آباد فرما۔ جڑے تیرے گھر نو آباد کر دے نے اللہ انہاں دے گھراں تے اپنی رحمت دا نزول فرما۔ محرم دا مہینہ بدعات نال بھریا پیا ہے، سفر دا مہینہ بھی بدعات نال بھریا پیا۔ پہلے معروف سی سفر دیاں بدعتاں، ربیع الاول دیاں بدعتاں معروف نہیں سن، کیونکہ یہ بدعات تقریباً 1980 تو بعد ایجاد ہوئی ہیں۔ سفر دیاں بدعتاں، شادی نہ کرنا، کسی چیز نو، کسی دن نو، کسی رات نو، کسی وقت نو منحوس سمجھنا۔ آمینہ دے لال فرماندے نے کوئی چیز منحوس نہیں، کوئی دن منحوس نہیں، کوئی رات منحوس نہیں، کوئی زمانہ منحوس نہیں۔ اللہ فرماندے نے میں زمانہ خود ہاں، زمانے نو برا نہ کیا کرو۔ لیکن ربیع الاول دیاں بدعتاں انہاں دوواں مہینیاں دیاں بدعتاں نو پیچھے چھڈ گئیاں نے، بلکہ انہاں بدعات نو بھلا ہی دیتا ہے۔ خاص کر کے جدوں دا چہنا آیا ہے نا ماشاءاللہ، سفر دیاں بدعتاں بھی یاد نہیں، محرم دیاں بدعتاں بھی یاد نہیں، لیکن ربیع الاول 29 سفر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی طبیعت شدید خراب ہے۔ اسے رات تو چراغاں کرنا، ہتھاں دے اندر لکڑی دے یا مٹی دے پیالے پکڑ کے بچیاں نو پکڑا کے بازاراں دے چکر لوانا، خاص کر کے اہل حدیث مساجد دے اگوں دی گزرنا۔ انج کہہ لو یکم ربیع الاول دی جڑی پہلی رات ہے اگ دی پوجا کرنا۔ جویں جویں دن گزرتے جاندے نے بدعات دے اندر اضافہ ہی ہوندا جاندا ہے۔
اور جویں جویں سال گزرتے جاندے نے مزید اضافہ ہو رہا ہے۔ پہلے صرف جلوس سی، ہن کنجراں دا جلوس وکھرا ہے، مولویاں دا وکھرا ہے، بھنڈاں دا وکھرا ہے، بینڈ باجے والیاں دا وکھرا ہے۔ سیالکوٹ میرے سہرے نے جننے مراسی نے، جننے بینڈ بجان والے نے، سارے نویاں وردیاں پا کے ایک مخصوص روڈ ہے، اس روڈ تو گانا بجانا کر دے گزر دے۔ کی ہو رہے ہیں؟ میلاد ہو رہے ہیں، خوشی ہو رہی۔ کل ایک ساتھی نے سعودی عربوں سکرین شاٹ بھیجیا، جی مولوی صاحب ان کا جواب دیو، میلاد ثابت ہو گئے سنن ترمذی چوں۔ اللہ دی زمین تے کوئی مسلمان خاص کر کے کوئی اہل حدیث ایسا نہیں جڑا میلاد دا منکر ہے جے جنہوں اللہ نے زبان دیتی ہے، ذرا زور نہ عقیدے واسطے بولو، نبی دی ولادت دے منکر، نبی دی ولادت دا منکر ہوے جڑا وفات دا بھی انکار کردا ہے تے نبی دی بشریت دا بھی انکار کردا ہے۔ یعنی نبی پاک نو نور کہندا ہے، صرف نور نہیں کہندا، نور من نور اللہ، اللہ دے نور دے وچوں اے عقیدہ شرک ہے۔ اچھی بولو کی ہے؟ اور پیدا کرنے والے رب دی قسم ہے، میرے علم دے مطابق قبر پرستی والے شرک نالوں بڑا شرک، گھوڑا پرستی والے شرک نالوں بڑا شرک، علی مشکل کشا حاجت روا شرک پر نور من نور اللہ والا عقیدہ دے نالوں بڑا شرک۔ کیونکہ اللہ فرماتے نے لوگو مینو سب تو بری گالی وہ بندہ دیندا ہے جڑا میری ذات دے اندر کسے نو پائیوال بنا دیندا ہے۔ یہودیاں دا کی قصور ہے؟ عزیر نو اللہ دا بیٹا آکھیا۔ عیسائیاں دا کی قصور ہے؟ انہاں نے عیسیٰ علیہ السلام نو اللہ دا جوت آکھیا تے کاٹا پاویں کوئی نہیں کیتی۔ نور من نور، 100 سال بعد پتر بھی کہنا شروع کر دیاں گے، بیٹا بھی کہنا شروع کر دیاں گے، کیونکہ اللہ دے نور دے وچوں نبی پاک نو اسی نور مننے ہاں۔ لم یلد ولم یولد، اے سورت خدا دی قسم پورے قرآن وچوں سب نالوں شان والی سورت ہے، جنوں ایک واری پڑھیاں 10 سپاریاں دا ثواب ملدا ہے۔ اچھی بولو کنیاں دا؟ 3 واری پڑھو پورا قرآن۔ وجہ اللہ نے اس وچ اپنی وحدانیت دا ذکر فرمایا۔ لم یلد ولم یولد، اللہ فرماندے نے نہ میں کسے دے وچوں ہاں تے نہ میرے کوئی وچوں ہے۔ میلاد دا انکار نہیں، اور اللہ دی رحمت نال اسی تے پورا سال ہی میلاد منانے ہاں۔ 11 مہینے حاضر ناظر تے 12ویں مہینے اپنے ہی عقیدے دا رات کی آ گئے وہ جڑے پہلے ہی موجود نے وہ دوبارہ کتھوں آ گئے؟ آپ احباب دے علم اندر نہیں، محفلاں دے اندر ایک کرسی خالی چھڈی جاندی ہے، جہالت دی انتہا۔ ایک کرسی کنہ واسطے وے؟ نبی پاک نے آنے، کہو استغفر اللہ۔ محفل دے اختتام تے ہاتھ بن کے سلام پڑھیا جاتا ہے، اکھاں نیویاں کر کے، کیے نبی پاک موجود نے، سانو بھی کھاؤ اور تانوں نظر نہیں آنے۔ کیوں؟ تسی بھابی ہو، تسی گستاخ ہو، تانوں نظر نہیں آنے۔ اچھا اسی تے گستاخ ہاں، بھابیاں سانوں نظر نہیں آنے۔ مولوی صاحب
تہاڈا ایمان نبی دی دھی فاطمہ نالوں زیادہ ہے؟ پہلے خلیفہ ابو بکر نالوں زیادہ ہے؟ عمر فاروق عثمان غنی علی پاک نال زیادہ ہے؟ انہاں نوں بھی کدی نظر اچھی بولو جویں سانو نظر نہیں آندے ایویں کسے اہل ایمان نو نظر آئے کوئی مائی دا لال ایک روایت پیش کرے قیامت تک ابو بکر عمر عثمان ولی 1.5 لاکھ دے قریب صحابہ تابعین امام محدثین پیر عبد القادر جیلانی کسے ایک نے آکھیا ہوئے کہ نبی پاک مینوں ملن آئے سن پر بھابیاں نو نظر نہیں آوندے چلو بھابیاں والی گل چھڑ دیو اتنا ہی کہہ دین بھی مینوں ملن وقت دے دجال اور اس وقت نبی پاک دے سب نالوں بڑے گستاخ بے ایمان تو کہنا مینوں نبی پاک ملن آوندے نے اپنی لاڈلی دھی فاطمہ نو ایک باری بھی ملن آئے تینوں ہر سال ملن آندے حاضر ناظر عقیدہ ہی صحیح کر لو یا حاضر ناظر دا عقیدہ چھڑ دیو تیاں آگے نعرے مارنے چھڑ دیو حاضر ناظر دا معنی کیا ہے اے میں تواڈے سامنے کھلوتا تسی مینوں ویکھ رہے ہو اور ناظرہ قرآن پڑھ دیو نا اتوں ویکھ کے ناظر جنوں دیکھیا جا سکے حاضر موجود اگر اللہ دے نبی پہلے ہی موجود نے تے بدبختو پھر آگے یہ نعرے کیوں مار دے ہو اللہ دی عزت دی قسم نبی نو گھر گھر بلانا میرے نبی دی توہین ہے بے ادبی سنا ہے آپ ہر عاشق کے گھر سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں اللہ دی عزت دی قسم میرا نبی کسی عاشق دے گھر آوندا اوے عاشق دے گھر پتہ نہیں رب دی رحمت دا فرشتہ بھی ہوندا ہے کہ نہیں ہوندا اتنا گندا غلیظ لفظ جڑا اپنی ماں واسطے نہیں بول سکدا بہنا واسطے نہیں بول سکدا اپنی دھی واسطے نہیں بول سکدا نبیاں دے امام دے بارے کہنے میں عاشق اور چنگا عاشق ہے جنہیں اپنے موبائل دے وچ ایک نہیں دو نہیں 10 مشوقاں دا نمبر فٹ کیتا ہے ہیں جی کوفے والی بھی مشوق ہے بغداد والی بھی مشوق ہے ملتان والی بھی مشوق ہے عاشق صاحب نے نا عشق کرتے نے یا تے اپنے موبائل اندروں انہاں دا نمبر کٹ دے تے یا اپنے آپ نو عاشق مصطفیٰ کہنا چھڑ دے ساڈا ایمان ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت دل دے اندر ہوندیاں کسے ہور دی محبت آ جانا ایمان دی خرابی دا سبب ہے پھر لوکی دلائل دے دینے رو رو کے دیکھو جی اے بھابیاں نے مسیتاں چ پتھر لوایا ہے بھابیاں نے اے سی لوائے نے نویں ون سونے سپیکر ون سونیاں لائٹاں پکھے اے بدعت نہیں اوے بدبختا کوئی 4 کلاساں پڑھیا ہوندا تے تینوں بدعت دی تعریف معلوم ہوندی یاد کر لو دین دے اندر کندے اندر نہ بولیو نہ کو ناراض ہو جائے گا تواڈے تو کندے اندر دین دے اندر جیڑا نواں کام ایجاد کیتا جاوے او بدعت او کی ہے ہن رب نو گواہ بنا کے دسو اے سپیکر دین ہے اونچی بولو اے پکھے دین نے جہالت دی انتہا سچ آکھیا کہن والیاں نے مشرک دی عقل دماغ وچ نہیں گٹیاں چ واقعی انہاں دی گٹیاں چ ہوندی ہے پچھلے مشرکاں دی عقل تو چ ہوندی سی کدی کدی استعمال کر لیندے سن انہاں دی گٹیاں چ اتنیاں سخت باتاں کیوں کر رہے ہیں خدا دی قسم جدو سوشل میڈیا چلائی دے کوئی نبی دے نام نو چھری نال کٹ رہا ہے کوئی روزہ پاک نو نالی دے اوپر بنا رہا ہے اوتھے پیشاب پخانہ رول رہا ہے اوتھے نبی دے روزے دا ماڈل ہے
اللہ دے قرآن دی ایتاں لکھ کے نبی پاک دے جوتے دے اندر سجائیاں جا رہی ہیں. بیت اللہ دا ماڈل بنا کے سامنے کنجر کنجریاں خسرے ناچ رہے ہیں. اللہ دی قسم ناچ رہے. تواڈے فیصلہ باد تے نہیں ہوندا نا نا اتنے ولیاں دا شہر ہے ہوندا ہے نا ماشاءاللہ. جے کوئی گل کرے ویکھو اے سڑ دے ہی. آمینہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماواں مننے والوں، اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ وَأَطِیعُوا الرَّسُولَ وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ. میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں، قرآن دی ایتاں پڑھ پڑھ کے مولوی گمراہ کرن دی کوشش کر دے. نبی پاک دیاں حدیثاں پڑھ پڑھ کے من گڑت اور ضعیف روایات پڑھ پڑھ کے لوکی گمراہ کرن دی کوشش کردے نے. آندے نے لوگو جڑا 12 ربیع الاول دا چراغا کرے گا 80 سال دی عبادت دا ثواب ملے گا. معاذ اللہ 80 سال دی عبادت دا ثواب. ایک رات 12 ربیع الاول نو چراغا کرنا ہے. اور مسلمانوں رب کائنات دی قسم ہے اے شان لیلۃ القدر دی ہے، اے مقام لیلۃ القدر دے. اللہ نے رتبے لیلۃ القدر نو دیتے نے. انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر. او مسلمانوں کدی اس مولوی دا ہاتھ پکڑ کے پوچھو مولوی صاحب جی جڑی روایت بیان کیتی جے ترمذی دے اندر، نسائی دے اندر، ابو داؤد دے اندر، ابن ماجہ دے اندر، مسلم دے اندر، بخاری دے اندر، کسے امام دا قول، کسے تابعی دا قول، کسے صحابی دا قول، حدیث قدسی نبی پاک نے فرمایا اللہ دی قسمیں تیرے کولوں ہاتھ چھڑا کے نٹھ پے گا، دور چلا جائے گا، تیرے نال سلام لینی بھی چھڈ دے گا. کیونکہ دلیل کوئی نہیں، اپنے ٹھڈ دی خاطر اللہ دیاں بھی گستاخیاں، نبی پاک دیاں بھی گستاخیاں، نبی دے یاراں دیاں بھی گستاخیاں، نبی دے گھر والیاں دیاں بھی گستاخیاں، نقلی داڑیاں لوائیاں جاندیاں نے. اللہ عورتاں نو بے پردہ کر کے پہاڑیاں تے بٹھایا جاندا ہے. پچھلے سال ملتان دے اندر حور آئی ہے، اس سال راول پنڈی دے اندر حور آئی ہے. تے حور حور جدید حور ہے، پچھلی حور تے چوکری مار کے بیٹھی رہی ہے. اے راول پنڈی والی حور نچدی بھی ہے کیونکہ نچن والے اڈے تو آئی ہے. تانوں چکلے دیاں حوراں مبارک ہون، تانوں گندیاں حوراں مبارک ہون. سانو رب دی جنت دیاں حوراں انشاءاللہ نبی دی محبت دے اندر ملن گیاں. او لوکو آکھیا جاندا ہے منع کتھے وے؟ سب نالوں وڈی دلیل دتی جاندی ہے. منع کتھے وے؟ اسی آنے مولوی صاحب کتھے جلوس کڈ دیو، جلوس تو پہلے 2 رکعتاں نماز بھی پڑھ لو. منع کتھے وے؟ تکبیرات کہندے مسجد دی طرف آؤ یا نماز عیدگاہ دی طرف آؤ. منع کتھے وے؟ قربانیاں کر لو. ہاں قربانیاں بھی ہوندیاں نے اللہ دی قسم ہے. میں لاہور بادامی باغ جمعہ پڑھانا وا، میرے نمازی مینوں دستے نے قاری صاحب اے ربیع الاول دا آغاز ہویا ہے، لوکاں نے کٹھے بچے کیتے نے. ایک نوجوان دی گل سنا رہا سی، آندے مولانا اصل قربانی دی اندر انہیں ایک دی بجائے ادھا حصہ پایا ہے، لیکن ربیع الاول دی قربانی انہیں پورا ویڑا کیتا ہے، اپنے گھروں کیتا ہے. اور مسلمانوں اللہ دا واسطہ جے اپنے انٹرمنٹ واسطے، اپنی خوشیاں واسطے، اپنے ہلے گلے واسطے، اپنے بچیاں دی سیر واسطے دین نو بگاڑن دی کوشش نہ کرو. اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو او مسلمانوں
تے 1400 سال دا مولوی ہے جنہیں صلاۃ ایجاد کیتی ہے جنہیں بدعت نو عام کیتا ہے اللہ دی عزت دی قسم ہے میرے نبی دے دین دے اندر امام بخاری اضافہ کرے نا منظور ہے مسلم اضافہ کرے نا منظور ہے امام شافعی کرے نا منظور ہے امام مالک کرے نا منظور ہے امام احمد کرے نا منظور ہے یہ گلاں تھلے دیاں کر رہا وا اوے لوگو جس نبی دا سی کلمہ پڑھے حضرت محمد سارے پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم اپنی زندگی دا حصہ بنا لو جتھے نبی پاک دا نام آوے باواز بلند پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی علیہ السلام دا ابو بکر ہووے نبی دا عمر ہووے نبی دا عثمان ہووے نبی دا علی ہووے نبی دا طلحہ زبیر ہووے اللہ دی قسمیں وہ ہستیاں نے جنہاں نو اللہ نے نبوت تو بعد سب نالوں اعلی درجے مقام دیتے نے پر لوگو صحابہ بھی دین دے اندر کوئی نواں کام ایجاد کرن اللہ قبول نہیں کردا اللہ دا رسول قبول نہیں کردا نبی دے صحابہ قبول نہیں کردے آؤ میں تانوں ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی آواز کٹ دی جا رہی ہے رضی اللہ تعالی جے سڑ گیا تو میں پیسے دے دیاں گا آواز کھولو حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا یار اور فیصلہ بادیو رب کائنات دی قسم دنیا جہان دے جننے مولوی نے میں ابو موسیٰ دے پیرا دی خاک تو قربان کر دیاں اے ابو موسیٰ اشعری کون ہے جنہوں میرے نبی نے اپنی زندگی دے اندر اپنا نائب مفتی بنایا ہے میرے نبی فرمانے نے مدینے والے جدوں میں جنگ تے جاواں جدوں میں سفر تے جاواں جدوں میں کسی کام دی غرض نال مدینہ چھڈ کے جاواں میرے تو بعد اگر کسی کولوں فتوی لینا ہے ابو موسیٰ کولوں لینا ہے یاد کر لو کدے کولوں لینا ہے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ کولوں لینا ہے اتنیاں شاناں والا یار اتنے مقاماں والا یار اتنیاں عزتاں والا یار حضرت عمر دا دور آ گیا او مسلمانوں حضرت عمر دی روٹین ہر 2 سال بعد گورنر چینج کر دیندے نے لیکن بصرے دا گورنر حضرت ابو موسیٰ اشعری نو بنایا جدوں دا بنایا بدلیا نہیں ابو ہریرہ جدوں دا بنایا ابو موسیٰ نو بدلیا نہیں وجہ کیا ہے ابو موسیٰ دے علم دی وجہ تو ابو موسیٰ دے تقوی دی وجہ تو ابو موسیٰ دی پرہیزگاری دی وجہ تو ابو موسیٰ دا نبی تے رب نال تعلق دی وجہ تو حضرت ابو موسیٰ نو نہیں بدلیا فیصلہ بادیو ہن بصرہ شہر بصرہ شہر بصرہ شہر اللہ دے نبی علیہ السلام دا یار ابو موسیٰ اللہ بصرے دی جامعہ مسجد دے اندر بیٹھا ایک نوجوان نو پکڑ کے لے کے آندا گیا فرمایا ابو موسیٰ اے جوان جن نے شراب پیتی ہے بڑی دیر بعد بصرے دی اندر کسی نے شراب پیتی ہے حضرت ابو موسیٰ فرمانے نے اے نوجوان نو پکڑ کے لے کے آؤ اللہ اکبر اللہ انو کوڑے مارے جان شرابی دی سزا 80 کوڑے لگائے گئے فرمایا اندا منہ کالا کر دے وہ انو گدے تے بٹھا دے وہ گلیاں تے چکر لوا دے وہ جدوں گلیاں تے چکر لگ گئے ابو موسیٰ نے پورا بصرہ کٹھا کیتا فرمایا بصرے والے اللہ دے نبی دا یار بصرے دا گورنر میں تانوں حکم پہ آ دینا وا اج تو بعد اندے نال کسی نے کلام نہیں کرنا قطع تلکیاں کر دینیاں نے قطع تلکیاں او لوگو اے جوان ہے تے مسلمان ہے تے پر اتنا ظلم ہو گیا ہے آندا میرے دل وچ 3 خیال آئے کنے امام شوکانی رحمت اللہ علیہ نے یہ واقعہ نقل فرمایا 3 خیال پہلا خیال ابو موسیٰ نو مار دیواں ابو موسیٰ نو اچھی بولو
کیوں؟ کیونکہ سزا تے میری بندی سی 80 کوڑے، انہیں میرا منہ کالا کیوں کیتا، میری تذلیل کیوں کیتی، یہ مینوں گدے تے کیوں بٹھایا، پھر میرے نال قطع تلقی دا اعلان کیوں کیتا ہے؟ نال ہی میرے دل اندر اللہ نے خیال ڈالیا، اوے جوانا صحابی رسول صلی اللہ علیہ وسلم انہوں قتل کرے گا تے جہنم پکی ہو۔ اندر دوجا خیال میرے دل دے اندر آیا، کیوں نہ ہوئے میں بسرا چھڈ کے ایسی جگہ چلے جاواں جتھے مسلمان موجود ہی نہ ہون۔ آندے نے نال ہی اللہ نے میرے دل دے اندر خیال ڈالیا، اوے جوانا اگر عیسائی مذہب تیرے تے غالب آ گیا، یعنی تو اسلام نو چھڈ کے مرتد ہو گیا، پھر بھی جہنم پکی ہے۔ اندر تیجا خیال میرے دل دے اندر آیا، کیوں نہ ہوئے میں امیر المومنین کو جاواں، خلیفۃ المسلمین کو جاواں، مسلماناں دے دوسرے خلیفے کو جاواں۔ ہائے ہائے سسرے، اللہ اکبر اللہ، اللہ اکبر اللہ، اللہ اکبر اللہ، سسرے نبی کو جاواں، دماد علی کو جاواں، حضرت امیر المومنین کو جاواں تے جا کے انصاف دی اپیل کراں۔ اے نوجوان بصرے تو ٹریا، ٹردا ٹردا مدینہ شہر اندر آیا۔ اوے لوکو حج دا موسم جنہ کرنا صرف وہ بولیو کالا حج دا، ان دے ذہن اندر ہی کوئی نہیں بھی حج دا موسم ہے، ہو سکتا ہے امیر المومنین ادھر نہ تسی بھی جانا ہے انشاءاللہ۔ گوڈے چھڈو جنہاں نے جانا ہے، جدوں اتھوں گوڈے پھڑنے اتھوں تہاڈا کی بنے گا۔ بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، ہم بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے۔ حاجی صاحب ہو گیا انہیں نواں نواں، اللہ کریم تینوں تیری عزت دا واسطہ جننے بیٹھے نے سب نو بیت اللہ دا طواف نصیب فرما۔ لجان والا کون ہے میرے بھائیو؟ اللہ والے بولو، پیسے نال بندہ نیچے جاندا نہیں تے زرداری اوتھے ہی وڑیا رہے۔ لجان والا کون ہے؟ پھر بولو لجان والا کون ہے؟ ہاں چلو جی چلو چلیے ہائے مکے شریف جی، بیت اللہ دے اندر جس دا پانی حنیف جی، ہر ہر ملکوں پہنچن جوان تے ضعیف جی، گورے تے کالے اوتھے اوے کوئی نہ نتار دا، نام محمد والا صلی اللہ، جنہاں نے جانے پڑھ لو صلی اللہ علیہ وسلم۔ چار چپیرے پیا سونے دیاں تماں جی، خلق مٹھاسوں شہد کر دیتا تماں جی، اللہ جے لے آوے موقع، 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 میں قدمانو چما جی، جے ہو جائے گناہگار اتے فضل غفار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم، اندر ورفعنا وغدا، اندر ورفعنا وغدا کی تارحمان نے، بسم اللہ الرحمن الرحیم،
الرحیم الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك اندر ورفعنا وعدا اللہ فرماتے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم اندر ورفعنا وحدا اللہ فرماتے ہیں نون والقلم وما یسطرون ما غلط بنعمت ربک بمجنون وإن لك لأجرا غیر ممنون وإنك لعلى خلق عظیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اندر ورفعنا وحدا کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں چونچائی شان پایا سلطان نے گھر گھر پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اے نوجوان مدینے ٹریا دل چھنی ہے بیٹھا نہیں بھی آ جان کے تے گل کراں گا دل تے سٹ وجی ہوے تے سکون اللہ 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 میں قربان جاواں اے نوجوان ٹریا ٹرتا ٹرتا مکہ پاک آیا حضرت عبداللہ بن عمر نال ملاقات ہوئی ہے حضرت عبداللہ نو ویکھ کے آندا ہے انت عمر تو عمر ہے حضرت عبداللہ فرماندے نے بیلیا نہیں عمر نہیں عمر دا بیٹا عبداللہ وا اے نوجوان رو کے آندا ہے مینوں امیر المومنین دے کول لے چلو فیصلہ پا دیو اے نوجوان حضرت عمر دے خیمے دے اندر آیا حضرت عمر دے سینے نہ لگ گیا تے روئی جاندا ہے روئی جاندا ہے روئی جاندا ہے حضرت عمر نے سینے نہ لایا آندے نے جوانا ہن رونا بند کرے گا تے گل دسے گا اے جوان ہچکیاں پڑھ دے ہچکیاں پڑھ کے آندا امیر المومنین میں بصرے تے رہن والا وا میرے کولوں غلطی ہو گئی میں شراب پی بیٹھا ابو موسیٰ شریف رضی اللہ تعالی عنہ نے مینوں 80 کوڑے مارے نے میرا حق بندا سی بعد اندر میرا منہ کالا کر کے کدے تے بٹھا کے گلیاں دے چکر لوائے امیر المومنین جی اے میرا حق نہیں سی بندا پھر قطع تلقی دا اعلان کر دیتا امیر المومنین میں بڑا لمبا سفر کر کے آیا وا مینوں انصاف چاہیے انصاف چاہیے حضرت عمر گل سن سے نے تے نالے رو پیندے نے اتنا روئے کہ اللہ داڑیاں سونا تار ہو گئی یہ جوان پریشان ہو گیا اگے حضرت عمر جوان نو چپ کرا رہے نے ہن جوان حضرت عمر نو چپ کرا رہے فیصلہ پا دیو حضرت عمر نے روندیاں روندیاں اللہ عبداللہ بن عمر نو آکھیا جلدی دے نال کاغذ قلم لے کے آ حضرت عبداللہ کاغذ قلم لے کے آئے او مسلمانوں اللہ دے نبی دے یار حضرت عمر نے لکھیا بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمت اللہ اے ابو موسیٰ شریف مینوں تیرے مقام دا پتہ ہے مینوں تیری شان دا پتہ ہے مینوں تیرے رتبے تے عزت تے کمال دا پتہ ہے لیکن ابو موسیٰ جڑیاں سزاواں تو دتیاں نے اللہ دے قرآن اندر یا نبی دے فرمان اندر نبی دے فرمان اندر
نہیں ابو موسیٰ جیویں خط پہنچے پورے بصرے دے سامنے اس جوان کو معافی بھی مانگ تے رب کو توبہ بھی کر. اے جوان ٹریا ٹریا بصرے آیا آ کے حضرت ابو موسیٰ نو خط پکڑایا. حضرت ابو موسیٰ پورے بصرے نو کٹھیاں کر لیا تے خط کھول کے روئی جاندے نے روئی جاندے نے روئی جاندے نے. اس جوان کولوں بھی معافی مانگی اپنے رب کولوں بھی توبہ کیتی. حضرت عمر نے خط دے اندر لکھیا اوے ابو موسیٰ اگر تو معافی نہ منگی میں بصرے آواں گا احرام کھول کے آواں گا تیرا منہ بھی کالا کراں گا تینوں گدے تے بھی بٹھاواں گا تینوں بصرے دیاں گلیاں دے چکر بھی لگاواں گا. فیصلہ پاتیو ابو موسیٰ نے رب کو توبہ کیتی. نبی علیہ السلام دے تابع کو توبہ کے معافی منگی ہے. اللہ دی بارگاہ اندر رو رہے نے مالکا مینوں معاف کر دے میری نیت تے غلط نہیں سی میرا ارادہ تے سی ایک بندے نو انج دی سزا دینا وا بعد اندر شہر سے کوئی شراب نہیں پیے گا. اللہ سونیا پر میرے کولوں غلطی ہو گئی ہے میں بدعت کر بیٹھا. کی کر بیٹھا؟ بدعت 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 بدعت. اللہ دے نبی نے آکھیا صرف اسی کوڑے مارنے اللہ میرے کو غلطی ہو گئی میں چہرہ کالا کر کے گدے تے بٹھا بیٹھا اللہ مینوں معاف کر دے. ہائے اج تک مولوی ہوندا تے کہندا امیر المومنین منع فرماؤ. منع کتھے وے منع کتھے وے؟ اللہ دے نبی نے آکھیا ہوئے بھی شرابی نو صرف کوڑے ہی مارنے نے منع کتھے وے؟ نہیں صحابی رسول صلی اللہ دی عزت دی قسم نبی دا فرمان سنیا فوراً ہی کہندا ہے سمعنا. اونچی بولو سمعنا. اے شان اللہ نے صحابیاں نو دتی ہے بھابیاں نو دتی ہے. اے شان اللہ نے صحابیاں نو دتی ہے تے جنوں اللہ نے زبان دیتی ذرا سینے دا زور لا کے بولو صحابیاں نو جاؤ فیصلہ آباد نہیں پوری دنیا کوئی مائی دا لال اہل حدیث تو علاوہ سینے تے ہاتھ مار کے کہے لیا لیا نبی دی حدیث لیا میں مننا کوئی کہہ سکتا؟ بولو کوئی کہہ سکتا؟ جے کہہ دے تے وہ حنفی رہ سکتا شافعی رہ سکتا کوئی کہے لیا بخاری لیا مسلم لیا ترمذی لیا نبی دا سچا فرمان ہوے ساڈا چھوٹے تو چھوٹا بچہ سفید داڑھی والا بزرگ اگوں اے نہیں کہے گا مینوں 50 سال ہو گئے نے کردیاں نا اللہ دی عزت دی قسم فوراً کہے گا نبی دا فرمان ہے اکھاں نیویاں کر لے گا ابا جو مرضی کرتا رہے امی جو مرضی کرتی رہی ہے داد کے نان کے خدا دی قسم سارا جگ قربان ہے آمینہ تے لال دی گل نو چھڈیا جا سکدا؟ اے کون کہندے سینے تے ہاتھ مار کے بابی او کون اہل دی سوکھا جندا بابی کہو کون کہندے نے کوئی ہے تے لے کے آؤ کوئی مائی دا لال خدا دی قسم اپنے آپ نو بریلوی دیوبندی کہندا ہوے میں شیعہ دی تے گل ہی نہیں کردا کبھی آ کے لیاؤ مولوی صاحب تہاڈا مولوی بٹکا مار کے گیا قرآن دی کوئی ایت لیاؤ حدیث لیاؤ میں مان کے بھی کھانا قیامت آ سکتی ہے کہہ سکتا تسی حدیث بہاؤ گے نا کہے گا مولوی صاحب حدیث ہے وے پھر میری امی نہیں مانتی امی ابو نہیں مانتا میری بیگم شریف نہیں مانتی ویکھو جی میں بوڑھا ہو گیا وا ہن بچیاں دے سر تے ہاں میرے بال نہیں مانتے صحابہ دا کی ایمان ہے ساتھ دی ماں رو رہی ہے تے 3 دنوں تو کچھ کھادا تے ماں نو جا کے آندے نہیں اماں کسے بھلیکھے چ نہ ماری جائیں تیرے ورگیاں 100 ماواں وی ہون تے محمد دی جوتی تو قربان نے صلی اللہ او پڑھ لو رب دے ملنگو صلی اللہ ایک میں ہی نہیں پر قربان زمانہ
ہے اور جو ربی تو عالم کا محبوب یا خان کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے کہ وہ انشاءاللہ جنہوں نے میرے نبی کو نہ سفارش کرانی ہے ذرا سچا چوکے کہ وہ انشاءاللہ اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے زہرا کا وہ بابا بابا ہے حسنین کا نانا ہے عزت سے نہ مر جائیں یوں نام محمد پر صلی اللہ عزت سے نہ مر جائیں یوں کلام پیغمبر پر عزت سے نہ مر جائیں یوں نام محمد پر ویسے بھی تو ہم سب نے اس دنیا سے جانا ہے زہرا کا ہاں وہ بابا بابا ہے حسنین کا نانا ہے لے آؤ کوئی مائی دا لال سینے تے ہاتھ مار کے کہے میں ذات بھی آلہ ماننا وا تے بات بھی اچھی بولو اور جنہوں شاک کے چوپر میں باقی بولو کو کہہ سکتا ذات ماندے نے پر جدو بات منن دی باری آوے نا میں باری جاواں تے قربان جاواں گل منن دی یاری باری آوے تے افغانستان جاواں کوفے جاواں بغداد جاواں خدا دی قسم ذات دی باری آوے تے مدینے جائیے کتھے اچھی بولو جی نہ جانا ہے کتھے تے جے بات دی باری آوے تے پھر بھی ہے اور کوئی راہ ساڈے کول اسی کہنے ہیں لے آؤ نبی دا کوئی فرمان لے کے آؤ صحیح سند نہ ثابت ہوئے جے نہ منیے تے سانو اہل حدیث کہلوان دا حق اللہ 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 میں قربان جاواں گل دور چلی گئی دو تین حدیثاں سماعت کیجئے نبی پاک دے صحابہ دے حوالے نال فیصلہ باتیو اللہ دی قسم ہے اگر نبی دے صحابہ دین اندر اضافہ کرن تے رب پسند نہیں کردا میرا نبی پسند نہیں کرتا اللہ پسند نہیں کرتا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے لوگو اسی مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے ہیں میرے نبی علیہ السلام نے فرمایا بیلیو ایک گل دا جواب دیو اللہ ایک جوان نو زندگی دے او جوان زندگی کیویں گزارے دن طواف کر کے گزارے راتاں قیام کر کے گزارے جدوں نیند آوے حجر اسود نال ٹیک لا کے سو جاوے جدوں بھوک لگے کوئی روٹی دے جاوے تے ٹھیک ہے تے زمزم پی کے گزارا کرے رب دے قرآن دیاں تلاوتاں کرے دنے روزہ رکھے رات نو قیام کرے تہجد پڑھے اللہ اسے دوران ان دی زندگی گزرتی جا رہی ہے ایک وقت آیا اس جوان نو مسجد حرم دے اندر ہی کوئی شہید کر گیا اوے بیلیو
دسو اے جوان کتھے جائے گا کتھے جائے گا؟ نبی دیاں یارا یک زبان ہو کے بولیا سونیا حرم ورگی جگہ کوئی نہیں، بیت اللہ دے گھر ورگا گھر کوئی نہیں، زمزم ورگا پانی کوئی نہیں، نماز جیسی عبادت کوئی نہیں، روزے جیسی نیکی کوئی نہیں، حجر اسود ورگا پتھر کوئی نہیں، اللہ دے نبی شہادت ورگی کتھے جائے گا؟ اے ڈائریکٹ جنت جائے گا جنت۔ میرے نبی نے فرمایا بیلیو اے جہنم دے نچلے گڑے وچ جائے گا کتھے جائے گا؟ اللہ دے نبی بیت اللہ دا طواف ہے، زمزم روزہ نماز، اللہ دے نبی ہاں جمرہ تلاوت شہادت، اللہ دے نبی فرماندے نے سارا کچھ اپنی جگہ تے، انہیں میرے طریقے دے مطابق عمل کیتا، اسی بولو عمل کیتا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ دے نبی علیہ السلام نے جمعہ پڑھایا، جمعے تو پہلے ایک بندے نے میرے نبی دے ہاتھ تے بیعت کیتی ہے، اللہ دے نبی علیہ السلام دے ہاتھ تے بیعت کیتی، میرے نبی پاک دے مگر جمعہ پڑھیا، جمعہ پڑھ کے اپنے علاقے دی طرف چلا گیا۔ فیصلہ پاتیو جنیاں روایتاں بھی بیان کر رہے ہیں وہاں ہر ایک دی اللہ اکبر اللہ، ہر ایک دی سند دینا، ہر ایک دا اللہ اکبر اللہ، ہر ایک دی دلیل دینا، حوالہ دینا میرے ذمہ میں۔ اللہ دی قسم ہے نبی دا یار اپنے علاقے دی طرف چلا گیا، ایک سال گزریا، سال بعد نبی پاک کو آیا، آ کے گاندے سونیا مینوں پہچانے آجے؟ اللہ دے نبی فرماندے نے نہیں پہچانیا، اللہ دے نبی جی میں وہی ہاں جنہیں تہاڈے ہاتھ تے بیعت کیتی، پھر جمعہ پڑھیا، تسی جمعے دے اندر بیان کیتا سی جڑا ایک نفلی روزہ رکھ دے، ایک نفلی روزہ رکھ دے، ایک نفلی روزہ رکھ دے، اللہ 70 سال جہنم تو دور کر دیندا، 70 سال دے سفر دے مطابق اللہ جہنم تو دوری دے دیندا۔ سونیا او دن جاوے تے اج دا آوے میں ایک بھی روزہ چھڈیا۔ ایتھے نہیں بن دی بھائی، جمعے تو بالکل نہیں بن دی، دھیان کریا کرو۔ اگر کوئی کہے نہ کہو سبحان اللہ، ہاتھ دا اشارہ بھی کرے، انہوں بعد اندر پوچھ لینا۔ ہاں خطیب بلائے بولنا جائز ہے، پر اپنی بلے بلے واہ واہ کرانا سے بلائے تے بولنا جائز ہے؟ کچھ ہی بولو نہیں جائز۔ اللہ دے نبی علیہ السلام نو چاہیدا سی میرے نبی متھا چوم دے سینے نہ لاندے، میرے نبی نے فرمایا بیلیا میں تینوں نفلی روزے دی فضیلت دسی سی، پرے نہیں سی آکھیا کہ پورا سال ہی روزے رکھ کے آ، میں اللہ دا نبی ہاں، میں جمعرات دا روزہ رکھنا، سوار دا روزہ رکھنا، چاند دی 13 14 15 دا روزہ رکھنا، میں روزے رکھنا بھی ہاں چھڈنا بھی ہاں، جا اللہ نے تیرا ایک روزہ بھی قبول۔ عبداللہ بن مسعود یہ روایت تے میرا سلام، عبداللہ دے دروازے تے دستک ہوئی ہے، آواز آندی ہے کون ہے؟ فرمایا عبداللہ اپنے کاری بیٹھے، پتہ نہیں ہوں مدینے دی نکر تے جڑی نویں مسجد بنی ہے لوکاں نے اوتھے بدعت شروع کر دتی ہے۔ بولو بدعت، یہ عبداللہ بن مسعود علی روایت ہے نا، عبداللہ بن عمر آخری عمر چکھاں تو نبینے ہو گئے، اذان دی آواز سنی تے بچے کھیڈ رہے نے، فرمایا بچیو
مینوں مسجد چھڈ آؤ. جدوں مسجد دے بوئے تے پہنچے نے تے مؤذن اذان دین تو بعد مسجد دیاں پوڑیاں تے کھلو کے کہندے الصلاۃ جامعۃ الصلاۃ جامعۃ. او شہر والےو ہن تے جماعت دا ٹائم ہو گیا ہے، جلدی آ جاؤ. چنگا کردا کہ نہیں؟ بولو تے صحیح. چنگا کردا یار اذان دیتی ہے، اذان تو بعد پوڑیاں تے کھلو کے نہیں کہندا نہ آؤ، آندا آ جاؤ. چنگا کردا کہ نہیں؟ بڑے بھابی ٹھیٹ ہو یار. حدیث دے معاملے چ ٹھیٹ ہونا چاہیے بندہ، چنگا نہیں کرتا. حضرت عبداللہ دی آواز دے کنا دے اندر آواز پئی ہے الصلاۃ جامعۃ. تے حضرت عبداللہ فرماندے نے اوے بدعتیا میں تیری مسجد دے اندر نماز کیوں؟ کیونکہ نبی پاک نے نماز واسطے صرف اذان آکھی ہے. کی آکھی ہے؟ صلاۃ بھی آکھی ہے کہ سپیکر چیک کرنا آکھی ہے. صلاۃ کے فوائد ان فائدے چ لکھے بھی سپیکر چیک ہو جاتا ہے. مرے تو سپیکر نو کرنٹ لا، ہاتھ لا کے چیک کر لیا کر، چنگی طرح چیک ہو جاوے کہ بدعت کے ذریعے چیک ہوئے گا. حضرت عبداللہ بن مسعود مسجد کے دروازے تے پہنچے، اکھاں پارائیاں تے رو کے آندے نے بیلیو ادے تے نبی پاک دے او کپڑے موجود نے جنہاں چ میرے نبی زندگی گزاریا کر دے، اجے تے او برتن موجود نے جنہاں چ میرے نبی علیہ السلام کھانا کھایا کر دے، اجے تے او چیزاں موجود نے میرے نبی دے استعمال دیاں. تسی مدینے دے اندر بدعت شروع کر دتی ہے. کر دیتی ہے. کرتے کی پے نے ہو، کرتے کی پے نے گروپ بنائے ہوئے نے، گروپ کھجوراں دیاں گٹکاں رکھیاں ہوئیاں نے. اج کل بھی مسیتاں وچ کھجوراں دیاں گٹکاں دے توڑے پے ہوندے نے نا کرائے تے. کھجوراں دیاں گٹکاں درمیان اندر ایک امیر جڑا بلند آواز نال کہندا سبیحو، سارے آندے نے سبحان اللہ. کی آندے نے؟ پھر آندا ہے حلیلو لا الہ الا اللہ کبیرو، آندا ہے اللہ اکبر. او مسلمانوں حضرت عبداللہ زوردار آواز نال کہندے نے او بدعتیو بدعت بند کر دیو، اے طریقہ میرے نبی دا. کی مسیتے بہ کے گانا کردے پے سن؟ اے بھی دلیل ہے نا. اور درود ہی پڑھی دا کھانے دے اوتے سورۃ فاتحہ ہی پڑھی دی ہے. ہیں جی ایک نا دجال ہے کراچی دا، او دلیل دے رہے ہیں ختم دی. آندا ہے سائنس نے تحقیق کی ایک پانی تے انہوں نے پڑھیا قرآن تے دوجے تے او مولوی بھی انج تے نہ بندہ نہ بڈھی ایک تے پڑھیا قرآن تے دوجا پانی رکھیا ہوں جی. جدوں سائنس عیسائیاں نے سائنسداناں نے ویکھیا تے اس پانی دے سارے جراثیم میں کو سائنسدان ہوندا بھابی تے انہیں دم کرن تو پہلے کہہ دینا سی مولوی صاحب پانی دے وچ پھوک مارن تو نبی پاک نے کیوں جی پھر مشرک دی پھوک. اللہ اکبر، اللہ سبحان اللہ. اللہ دے چار کلمے محبوب کلمے کنے سب نالوں پسندیدہ کلمے. ایک باری پڑھو سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر. اللہ جسم تو سارے گناہ چاڑ دیں. ایک باری جڑا 100 واری پڑھ دے اللہ 100 قربانیاں دا ثواب دیندا ہے. اللہ 100 گھوڑے جہاد واسطے خرچ کرن دا ثواب دیندا ہے. اللہ اسماعیل دی اولاد اندروں 100 غلام آزاد کرن دا ثواب دیندا ہے. اللہ زمین اور آسمان دے درمیان جتنا بھی خلا ہے سارا نیکیاں نال سارا کلمے بڑے اعلی نے پر طریقہ نبی دے طریقے والا. اوے اونچی بولو
جڈا مردی چنگا عمل ہوئے اگر نبی دی مور نہیں تے اللہ دی بارگاہ اندر وہ عمل قبول فرمایا جنہیں ایسا عمل کیتا جندے تے میری مور نہ ہوئی وہ عمل بھی مردود تے کرن والا بھی کلو بدعت ضلالہ. کوئی چنگی تے ماڑی بدعت نہیں جے. نبی پاک دی زندگی دا کوئی خطبہ پڑھو آپ نے ہر خطبے چاکھے کلو پڑھو ایک باری کلو بدعت ضلالہ. ہر بدعت گمراہی ہر بدعت پاویں مدینے چ شروع ہوئے مکے چ ہوئے کوفے چ ہوئے لاہوروں ہوئے فیصل آباد ہوئے اونچی بولو ہر بدعت گمراہی ہے تے ہر گمراہی رب دی جہنم اندر لے کے جان دا سبب بنے گی. اللہ تینوں تیری عزت دا واسطہ نبی دی سنت نال سچا اور پکا پیار نصیب فرما.